والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين اللہ رب العزت دی حمد و ثنا حضور نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ قدسیہ دے اندر ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد زینت مسند صدارت خطیب اہل سنت ہر دل عزیز شخصیت برادر زی محتشم جناب حضرت مولانا منیر احمد صاحب زید شرفہ اور نقیب اہل سنت پہچانے شہر جلال پور پٹیاں بھائی اختر علی چشتی صاحب اور دیگر ائمہ مساجد اور عوام اہل سنت اج دا انتہائی با مقصد پروگرام ذکر رسول صلی اللہ تعالی علیہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے۔ اسی سارے احباب رب دی دتی ہوئی توفیق اور ان دے فضل دے سہارے نال حاضر ہاں، دعا فرماؤ رب تعالی ساڈی عاجزانہ حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور جس صاحب نے الطاف اللہ صاحب اور انہوں دے صاحب زادگان جنہ اپنے گھر دے اندر حضور سرکار دے ذکر دی بزم نو سجایا ہے، رب تعالی دارین دیاں سعادتاں نصیب فرمائے۔ میں جس موضوع تے گفتگو کرانگا اس دا عنوان ہے جیڑا چن عربی دے مکھڑے دا عاشق انسان ہو ویندا۔ قرآن و حدیث دے حوالے نال گفتگو کرانگا، دعائے رب تعالی شیطان دے شر نفس دے شر تو محفوظ فرما کے شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے۔ لفظ پنجابی دے نے نچوڑ قرآن و حدیث دے ترجمے دا ہے، آخری رزلٹ بھی شاعر نے دیتا ہے جس بھی لکھے ہے سادے لفظاں دے اندر اس گل بڑی سمجھا چھڑی ہے، بجیڑا چن عربی دے مکھڑے دا عاشق انسان ہو ویندا ہے، اس بندے نے ملدا کیے حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ، چھوٹی جی عمر آپ دی، میں آپ نو کالے رنگ نال تشبیہ نہیں دے سکدا کیونکہ بسا اوقات احادیث دے اندر قرآن دے اندر ایسے الفاظ ہوندے نے عربی دے جنہ دا ترجمہ نبی صحابی یا ولی دی شایان نشان ساڈے کولوں نہیں ہو سکدا، تے میں بطور مثال سمجھائن واسطے اینی گل کراندا، اور اس صحابہ کرام دا بھی طریقہ سی۔ حضرت سعد بن ابی وقاص کولوں قربانی دے بارے کسے بندے مسئلہ پوچھیا، جناب کیڑے کیڑے جانور قربانی تے لگدے نے کیڑے نہیں لگدے؟ آپ نے اشارے نال انج فرمایا بچار جانور نہیں لگدے، پھر آپ نے ہاتھ نو تھلے کر لیا تے فرمایا میں انج حضور نو کردیاں ویکھیا ہے، انج میرا ہاتھ حضور دے ہاتھ ورگا نہیں۔ سمجھ بوجھ نال پترا حضور تے بزم وچ باسیاں بھی نہیں لوی دیاں، دب کے بولو سبحان اللہ۔ مطلب توجہ کہ دائی اور دے جلے اباسی آ جائے انہیں تے کم ہی نہیں بندا، ایک باری گج کے بولو نا سبحان اللہ۔
حضور سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا صحابی حضرت اسامہ بن زید چھوٹی جی عمر سانولی رنگت دے مالک حضور دے صحابی کپڑے بھی آپ دے گدلے گدلے نے مٹی لگی ہوئی ہے مٹی چ کھیڑ دیاں آپ رون لگ پے تے حضرت ام سلیم راوی نے اس حدیث دیاں کہ حضور آئے حضور نے زمین تو اس بچے نو چایا تے سینے نال لا کے چمن لگ پے ام سلیم فرماندیاں نے سونیا اس بچے دے نال مٹی بھی لگی یہ برکت واسطے رنگت بھی سانولی دا مالک ہے بچہ بھی کسے اچے گھرانے دا نہیں پیو بھی غلام سو ماں بھی غلام ہے تے اے آپ بھی ایڈے اعلی خاندان دا نہیں تے بوئیں تو چاہ کے سینے نال چمدا کیوں پے تے میرے نبی نے فرمایا ایندا پیو ساڈے نال بڑا پیار کردا ہے سبحان اللہ اے نوجوان جڑے میں نظر آتے پے نا اللہ دا نام لینا تے شرمائن والی گل ہی کوئی نہیں اگے تھوڑی جی وضاحت سی اجے کم نرم ہے تسی گج کے بولو سبحان اللہ حضور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے صحابی حضرت اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ آپ سرکار نو میرے نبی نے چمے سینے نال لایا تے ام سلیم نے پوچھا سونیا اینو چمدے کیوں ہو فرمایا ایندا پیو ساڈے نال بڑا پیار کردا ہے تے اسی وفاداراں نو صلہ بھی وفا دے دینے ہاں ایندا پیو ساڈے نال پیار کرن والا ہن آمینہ دا لال ایندے پورے خاندان نال پیار کردا رہے گا ایک بندہ صرف حضور دے مکھڑے دا غلام ہویا ہے حضرت زید بن حارثہ وکدا وکیندا غلام وکدا وکیندا حضرت سیدہ خدیجہ الکبریٰ دے کول آئے آپ نے تحفے دے طور تے حضور نو عطا فرما چھڑیا پھر حضور دے کول ہی رہے حضور دے کول ہی پڑھے حضور دے کول ہی آپ نے سارا جڑا نا اپنی منزلاں تربیت والیاں طے فرمائیاں او آپ دے والدین نو پتہ لگا بس ساڈا جیڑا صاحب زادہ تے لال نا مکے چک نبی ہون دا دعویٰ کردا ہے اس ذات کول ساڈا بچہ ہے اوتھوں خاندان دے بندے چلے تے حضور سرکار کول حاضر ہوئے عرض کیتی سونیا تواڈے کول ساڈی کمانت زید نہ ہے لڑکا ہے چھوٹی عمر وچ کسے دے ہاتھ چڑھیا ہے انہاں ویچیا ہے وکدا وکدا غلام در غلام در غلام ایتھے مکے سن پتہ لگا ہے بہت تواڈے کول رہندا ہے حضور سرکار نے فرمایا رہندا تے ہے بہرحال تسی آئے کدے ہو فرمایا عرض کیتی جناب ساڈا پتر ہے ساڈا نسب ہے ساڈا رشتہ ہے ساڈا خونی تعلق ہے واپس لین آیا تساں جڑی قیمت لینی ہے اون دی لے لو میرے نبی سرکار نے فرمایا میں کوئی قیمت نہیں لیندا میں ایک واری پوچھ لین دیو بہت جانا وی ہے کہ کوئی نہیں اس جانا یہ جملہ دین چ رکھنا ہے جڑا چند عربی دے مکھڑے دا گل ساری سمجھ آ جاسی انہاں عرض کیتی جناب وہ ساڈا خون ہے ساڈا پتر ہے بھلا پیو نال اس نہیں جانا بھلا ماں نو اجے کوئی نہیں ادھریا ہونا بھلا براواں نو اجے کوئی نہیں ادھریا ہونا بھلا اوندا وطن تے جان تے نہیں دل کردا اس آزادی نہیں لانی کیڑا بندہ چاہندا ہے میں غلام رواں حضور سرکار نے حضرت زید بن حارثہ نو بلایا تے والدین ماں والد چاچا تے رشتہ داراں کولوں گزرے سلام تک نہیں لیا جا گل ہی نہیں کیتی سیدھے حضور کو آئے تے عرض کردے نے لبیکا و سعدیکا یا رسول اللہ فدا کا امی وابی یا رسول اللہ سونیا ممی تیرے قدماں تو مر جاواں میرا پیو ماں پیو بھی مر جاوے حکم ہوئے خیر تے ہے میرے نبی نے فرمایا آ تیرا پیو آیا ہے آندا ہے ساڈے نال چلے تے حضرت زید بن حارثہ نے فرمایا سونیا تیرا کی خیال ہے تھوڑا جا دب کے بولیا سبحان اللہ میرے نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا غلام زید بن حارثہ نہ پہلوں پیو نو ملے آئے نہ چاچے نو ملے آئے نہ رشتہ داراں نو ملے آوے حضور دی بارگاہ چاہندا ہے سونیا حکم ہوے کیوں یاد فرما جائے
میرے نبی سرکار نے فرمایا تیرا باپ تینوں لین آ جائے دسوں دے نال جانے تے کوئی نہ زید بن حارثہ نے عرض کیتی ہے سونے جا تیرا کی خیال ہے میرے نبی سرکار نے فرما جا اوے زید ایو جملہ میں بول بیٹھا دس تیرا کی خیال ہے ذرا ذوق نال بول سبحان اللہ ایو گل میں کر بیٹھا ایو جملہ میں بول بیٹھا دس تیرا کی خیال ہے میرے نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا یار اے نہیں آندا میں ابے نال جانا ہے سونیا بڑی دیر ہو گئی ہے خدمت کردیاں 72 گھنٹے ہو گئے نے محفل وچ بیٹھیا لنگر کدو ڈھینا ہے اے گل نہیں کیتی آندا ہے سونیا ابا ہوے گا اما ہوے گی باپ ہوے گا چاچا ہوے گا رشتہ دار ہون گے لیکن بعد چھوڑ گے والذی نفسی بیدی انا احیی بقدمی میرے نبی سرکار دا یار عرض پیا کر دے سونیا میں باپ نو کی کرنا ہے میں ماں نو کی کرنا ہے میں رشتہ داراں نو کی کرنا ہے میں گھر جا کے کی کرنا ہے میں تے زندگی اونوں تصور کرنا جڑے تیرے قدماں وچ گزار چھوڑیے باپ تڑپ کے بول دے باپ تڑپ گیا وے آندا پترا کیویں دیاں گلاں کرنے ہن ابے نو بھول گیا وے ہن ماں نو بھول گیا وے رشتہ داراں نو بھول گیا وے علاقے نو بھول گیا وے پترا آ جا واپس آ جا تیریاں راکھیاں اسی کراں گے تینوں لاڈا نال پالاں گے تیریاں شادیاں یاپ کراں گے اوے پترا کی ہو گیا بھی نبی دی ذات تے رشتہ داریاں واری کھڑوتے نبی دا غلام آندے اوے ابا تو اپنی گل کر لے ساڈا عقیدہ تے وے میں تنوار دیواں میں منوار دے میں تنوار دیواں میں منوار دیواں میں سونے نبی تے جندوار دیواں میں تنوار دیواں نعرہ بڑا سونا ہے کمال ہو اللہ دے بندے ہوئے مہمان میرے نال نے تو میں اس محلے دا خطیب ہاں یہ ایتھے میں بتاں نال تقریر کرنی ہے تو باہر میں کون دس وہ ماں پیو واری کھڑا ہے تو صرف زبانی جملہ نہیں پہ نکلتا میں تنوار دیواں میں من بھائی نہیں گل کرنی ہے میں تنوار دیواں میں منوار دیواں میں سونے نبی تے جندوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں میں مزید سادہ کر دے میرے نبی دا یار حضرت معاذ بن جبل حضور دے یار دا بھائی حضور دی ڈاچی حضور دی سواری پھاڑ کے ٹر دے میرے نبی دے نال غزوہ احد جنگ کرن گیا وے نبی دا یار حضرت معاذ بن جبل دا بھائی شہید ہو گیا وے سرکار دے صحابہ نے فرمایا جناب اسی حضور دی سواری لے جاواں گے حضور دی سواری اسی لے جاواں گے تو بھائی دی لاش لے آ بھائی دی لاش لے آ بھائی دی لاش لے آ اسی حضور دی سواری پھڑ کے لے جاواں گے تے نبی دا یار معاذ بن جبل فرماؤں گے او یار کیویں دیاں گلاں کر دے ہو بھائی آوے نہ آوے حضور دی سواری میں آپ لے جاواں گا بھائی آوے نہ آوے بھائی نو چین والے اور
بتھیرے نے، لیکن میں حضور دی سواری آپ لے جانی ہے۔ میرا نبی سواری تے سوار، معاذ بن جبل اگے اگے، سکا بھرا شہید ہو گیا وے۔ اے نہیں آکھیا کیویں دادی نے بھائی شہید ہو گیا ہے، میں نبی دے اگے اگے پیا ٹرنا، سامنے ویکھیا ایک مائی کمبل پوش برقع پوش نقاب کتے ہویا دوڑی آؤندی ہے۔ میرے نبی نے معاذ بن جبل کو پوچھیا، اوے معاذ ویکھا مائی کون ہے؟ عرض کردے سونیا اللہ نہ بھلاوے میں میری ماں لگ دیئے۔ میرا نبی سواری تو اترن لگ گئے، مائی آندیے سونیا سواری تو نہ اترو، غیر تے ہے وے تھلے کیوں آ رہے ہو؟ میرے نبی نے فرمایا تیرا پتر شہید ہو گیا وے، تذیت کرن لگا وا۔ ماں آندیے سونیا نانا تین کون دسیا ہے؟ میں پتر واسطے آئی ہاں، او شہید ہو گیا وے، آوی شہید ہو جاندا، میں تے مدینے دعاواں منگدی رہی ہاں، شالا ساڈے ڈھول دی خیر ہوے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جیڑا نبی سرکار دے چہرے نو ویندا ہے غلام ہو جاندا ہے، وہ آوازاں نہیں بچیندا، شرما نہیں رکھدا، تہذیباں نہیں رکھدا۔ اونا عشق کی کیتا ہے جنہ حضور دی بزم وچ بیٹھ کے پھڑکنا ہووے، جنہ حضور دی بزم وچ بیٹھ کے تڑپنا نہ ہووے۔ آنے او پیار والے بندے کیڈی دلیر مائے، عرض پکر دیے سونیا ایک ٹر گیا وے دوجا بھی نہ آوندا، مین دکھ کوئی نہ میں تے پتہ کرن آئی ہاں، معاف ہوئی لا رسول اللہ میں تے ویکھن آئی ہاں ساڈے نبی دا کی حال ہے۔ حضور سرکار مسکرائے، میرے نبی نے فرمایا ھذا امرأۃ اصبرہ، کائنات سب تو زیادہ اگر صبر کرن والی عورت ویکھنی ہووے ماں دی ماں ویکھ لیا جے۔ کائنات سب تو زیادہ پتر لیٹ ہو جائے نا تے ماما دے کلیجن مٹھ بری جاندی ہے۔ جنی بھی راتی لیٹ جائیے نا تے بوआ کھڑکین دی بھی لوڑ نہیں پوندی، ماما پڑھو بوआ تے کھڑیاں ہی ہوندیاں نے تے پوچھدیاں نے پترا آج لیٹ کیوں ہو گیا ہے؟ لیکن کائنات دیاں ماما اس ماں دی جتی تے دھوڑ تو کٹ کے وار دئیے۔ عرض پہ کر دیے سونیا میں کمال محبت میری تساں مول پایا ہے، ایک وڈی گئے دوجا بھی وڈی جاندا، قسم ہے میں پتراں دے بارے پوچھ دی میں تے آئی اس واسطے ہاں بس سونے دی شالا خیر ہوے۔ نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ مائی جو پیار کرن والی ہے جی ایڈی پیار کرن والی ماں ہے پھر پتر بھی ایڈے دلیر نہیں۔ غزوہ احزاب دا موقع کافراں تیر چلائے، معاذ بن جبل نو نس وچ تیر لگ گئے، ایتھے تیر لگ گئے، تیر پٹ کے حال نہیں کھچی بہن مر جاواں، چلو جیڑا زخم آ جائے کھل جاوے، سارا کو دین دا سا ٹھیکہ تے نہیں چالیا نہ تے کو سانبالا کلمہ پڑھ جائے، اولے اے ونڈا کوئی نہ یا بدین مولویاں دے ذمے یا مقتدیاں دے ذمے، اولے میدان جنگ چ علی بھی برابر لڑ دے، بلال بھی برابر لڑ دے۔ نعرہ رسالت، لبیک
لبیک لبیک. تسا اپنی وانڈ نال ایک بار بلاؤ نا با کمال ہے یار کیویں نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت. اے میرا ساواں میرا سونا بڑی اللہ سونے تین صورت دیتی ہے. اگر ناراض نہ میں نے ایک بار بکڑنا ہے نا میں نے کسی تو کوئی گلے ہی ناراض سی دو میں ہاتھ چاہ صرف یہ نہ کرنا ہے. لبیک دا مانا ہوتا ہے سونے گناہگار بڑے ہیں لیکن جدو تیری عزت تے رف آ گیا سی حاضر ہاں. لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. معاذ بن جبل نو ایتھے لگا تیر ایتھے آپ نے تیر کھچے انج ہاتھ رکھ لیا تے صحابہ پوچھیا جناب ہن کی بن سی تے آپ نے آخیا تواڈے نال گل نہیں کرنی. اللہ دی بارگاہ دعا کیتی مولا اگر جتن تک کائنات دے اوتے کوئی بھی نبی دا گستاخ زندہ ہوے مینوں موت نہ دے. نبی دا گستاخ زندہ ہوئے میں موت نہ دیوی تے جیڑا چن عربی تے مکھڑے دا عاشق انسان ہو بندے پھر اے بندہ میرے نبی سرکار نے سنیا گلیا ہے بیمار ہے زخماں نال چور. ماڑی جی بارش آ جائے تو پتہ محفل کینسل ہو جاتی ہے. ماڑی جی سر نو پیڑ ہوے تے مولوی مسیتی کدی نہیں آیا طبیعت نہ ساتھ آئی میرے نبی دا سنیا گیا. حضور دا صحابی گدے تے تشریف فرما صحابہ دے اس پروٹوکول دے اندر نبی کول پیا ہوندا ہے کہ حضور کھڑے ہو گئے سرکار کھڑے ہو گئے تے حضرت پاک عمر نے ہاتھ لایا سونیا اے انصاری بندہ ہے انہاں واسطے کھڑے ہوندے پے ہو تے میرے نبی نے فرمایا عمر سردار آن تے سرداران کھڑونا پوندا ہے. سرداری دا لقب بھی تا ملے ہے فرمایا سردار ہوڑ پھر اے بندہ شہید ہو گیا. شہادت تو بعد میرے نبی سرکار دے کول بندے ہیں جناب حضرت معاذ بن جبل شہید ہو گئے نے دنیا فانی نو سلام کر کے ٹر گئے نے. حضور نے فرمایا آؤ جنازے نال چلیے انعام کی ملدا ہے تے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے میرے حضور نے اپنی اے پنڈلی مبارک تو چادر اتاں کیتی تے اڈی نہیں لگن دیندے پپاں بار. اور حضرت عمر فرمائے نے ساڑیاں جتیاں دے تسمے ترٹ گئے زندگی چ ایڈی تیز چال میرا نبی چلے ہی نہیں. اسا پوچھیا سونیا اج پپاں بار اینی تیز چال پیا چلے خیر تے ہے میرے نبی نے فرمایا معاذ بن جبل دے جنازے چ صرف نبی دے یار شریک نہیں کائنات دے سارے فرشتے معاذ دے جنازے شریک نے تے میں جلدی جلدی اس تو پیا جانا بس ساڈے تو پہنو کدی فرشتے آسماناں تے نہ لے جان. لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. میرا نبی نام ہی بڑا دیندا ہے حضور دے مکھڑے دا صرف غلام بننا پوندا ہے اے اپنا آپ مارنا پوندا ہے. مڑ میرا نبی خود جنازیاں نال شریک ہوندا ہے پھر اللہ دے نوری فرشتے توڑ جنازیاں چوندے نے اور تاریخ نظارہ بھی ویکھیا ہے میرے نبی دا یار حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ شادی ہوئی پہلی رات بیوی نال گزاری او دو پاک بلال اعلان پیا کر دے اوے نبی
دے شیرو اج گھر چھڑ دے وہ دین تے اوکھا ٹائم آ گیا جے بیوی نال آخری ملاقات کیتی میں بیوی دے صبر تو صدقے جاواں فرمایا میرے سرتاج جا چلا جا کل قیامت دا دے ہوے گا نبی پوچھے گا دس کھا بی بی او کی دین لو دیکھ آئیے ہاتھ بن کے آکھاں گی سونیا اسلام لو جوان سہاگ دے چھڑے ذرا ذوق نال بول سبحان اللہ حضرت حنظلہ اے نہیں باپ نو غسل یاد ہی نہیں رہا کیوں نہیں کیتا امام جدری رحمت اللہ تعالی علیہ آپ فرماؤندے نے غسل یاد برل جدو جہاد دا حکم ہو جاوے مڑ شرعی حکم تبدیل ہو جاندے ہے مڑ نظام ہو جاندے ہے نبی دا یار خیال پیا کر دے بکدئی نبی دے بلاوے وچ میں تو تاخیر نہ ہو جاوے جڑا سب تو پہلا نبی کو سپاہی حاضر ہوے او میں ہوواں نبی بلاوے تے نبی دے بلاوے چ تاخیر ہو جاوے ان دا نام عشق ہے ہی نا نبی بلاوے تے بندہ کہ میں گھروں پتر نو سد کے دکان بند کرا لواں مڑ کے دے دھرنے ال جاساں نبی دی عزت تے حملہ ہو جائے بندہ آکھے با پترا تو جا میں دیہڑی لا لواں ان دا نام عشق ہی نہیں عشق ان دا نام ہے بلال دے منہوں گل نکلے تے پہلی رات دی دلہن نو بندہ مت دے وے اگر زندہ آ گیا تے ضرور ملا گے مگر نہ نبی دے بوئے نو میتھوں کنڈ نہیں ہوندی اسا اللہ دا حکم کدی نہیں سمجھیا ہن گج کے بولو سبحان اللہ اللہ دا حکم اسا کدی نہیں سنیا رسول دا دین سمجھ نہیں آتا لیکن نبی دا دین کچھ وقت بھی منگتا ہے قربانیاں بھی منگتا ہے میدان احد دے اندر چلے گئے شہادت پا لی میرے نبی نے فرمایا میرے سارے یار ڈھونڈو اے اس واسطے آ کائنات والے نو پتہ لگ جائے با نبی رکھ ہے کائنات غلامن لوارث نہیں چھڑتا اور ہر غلام دا میرے نبی جنازہ پڑے ہیں واحد ایک صحابی میدان احد دے اندر ایک گزرے ہیں عثمان بن شماس جندہ میرے نبی جنازہ نہیں پڑھیا تے صحابہ عرض کیتی سونیا ان دا جنازہ کیوں نہیں پڑھیا میرے نبی نے فرمایا یہ جنازے تو جی اکاں ہو گیا ہے تے کام کی کیتا ہے نمازاں کوئی نہیں پڑھیاں اور با ان دے روزے حضرت علی نالوں بالے ہے یا ان دے قیام ابو ذر غفاری نالوں چوکھے ہے یا ان دی دلی خشیت ابو ایوب انصاری نالوں بالے ہے یا ان دی تڑپ بلال نالوں چوکھی ہے یا ان دی غیرت پاک عمر نالوں چوکھی ہے اے گل ہے ہی نا میرے نبی تے کافر حملہ کیتے اے نبی دے گرد طواف کردا رہے گھمدا رہے کوئی تیر حضور دے نیڑے نہیں جان دیتا تے میرے نبی نے فرمایا اے ساڈی عزت تے پارا دیندیاں اس مقام تے پہنچ گئے با ہن ان جنازیاں دی کوئی لوڑ نہیں گل سمجھ آئی ہے کہ عرش فوق ہو گئی ہے ہاں جی جنازیاں دی پھر لوڑ نہیں پوندی پروٹوکولاں دی لوڑ نہیں پوندی باقی 69 صحابہ ایک سائیڈ تے میرے نبی دا عثمان بن شماس ایک سائیڈ تے
تے میرے نبی نے فرمایا با اندہ جنازہ کیویں پڑھیے، یہ عزت تے پارا ہی نہ دیندا ہے، یہ تو نہیں با نماز پڑھدیاں فوت ہو گئے سی، تقریر کردیاں فوت ہو گیا ہے، او کعبے دا طواف کردیاں کدیں فوت ہو گیا ہے نا، اے انعام ملیا ہے حضور دی عزت دا پارا، اور جیڑا نبی سرکار دی عزت دا پارا چا دے وے، میرے نبی دا یار حضور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے سامنے بیٹھے، حضور پانی پین لگے تو اس پیالے دے اندر ککھا عرض کردہ ہے سونے ایک منٹ ٹھہر جاؤ، ککھ کڈیا تو حضور نے تبسم فرمایا خیر ہے، عرض کردہ ہے ساڑھے ہوں دیاں تو آڈے سامنے پانی اچھ ککھ تر جائے تو کمال ہو گئے، تو میرے نبی نے فرمایا او جا یارا جے اینا ساڑھے نال پیار کر لیں کل قیامت آرے دے جیڑا میں غلامانو کوثر دا پیالہ برتینے پاپا کے تو دے داروی یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ مالو کہ ہن چھڑ دیو شرما تے انج کھرکنا اے غلاماں دا درود ہے صلاۃ والسلام علیکم، اے غلاماں دا عشق ہے سبحان اللہ۔ اے 2020 وچ جڑے خطبان ہیں نا ساڈے ورگے نہیں سی مسکین آدمی ہے، توت دا لمبا 2-3 میٹر چھوٹا ہونا چاہیے، ادو گل سنائی تے نال سو بوٹا بانج اللہ دے بندے ساڈے ول ویندے ہو ساڈا مواد اونج ذہن چوں نکل جاندا ہے بھائی یار پتہ نہیں کیڑی بدی کر کے آ گئے، سبحان اللہ۔ نورانی چہرے لوگ کے بیٹھے دب کے بولو سبحان اللہ۔ با چلو مصنوعی مسکراہٹ رکھ لیا کرو، آج لیا دلیاں دی گڈی نہیں لگدی، جڑے جڑے دلیاں جان دے ہو نا وہ اونچی آکھو سبحان اللہ، کیڑی ریسرچ ہے نہ بندے دی، جلے گڈیاں دی دلیاں دی گڈی لبے نا پوچھتا گماشتیاں دی گڈیاں دی، ادھر ساڈی قوم ریڑی لین والی تولن چھڑ دے میاں صاحب دی گڈی پہ جاندی ہے، اوئے ہوئے ہوئے کوڑ میاں صاحب دی گڈی، ہن او گڈی چ بیٹھا ہے، ہن تے پتہ ہی نہیں بھائی کنجر میرے نال لگے ہیں۔ حضرت پاک علی فرماندے نے اور یہ مسئلہ حضرت ابو دردہ نے واضح فرمایا، میرے نبی نے فرمایا سی نا مسجد نبی جڑا میرے تے درود پڑھدا ہے نا میں او درود سننا، حضرت مرحبا مرحبا، یہ گل میرے علی نے لکھی ہے، حضرت ابو دردہ نے مسئلہ قوم دا حل کر چھڑیا، حضور سرکار نے فرمایا جڑا میرے تے درود پڑھدا ہے نا میں سننا، تے حضرت ابو دردہ نے عرض کیتی جناب آپ دے جان تو بعد ساڈا کی بن سی، تے میرے نبی نے فرمایا جدوں بھی غلام میرے تے جدوں بھی مطلقاً نبی تے اون دا امتی درود پڑھدا ہے رب او روح دوبارہ جسم وچ لٹا چھڑدا ہے، جدوں بھی مطلقاً کسے نبی تے اون دا امتی درود پڑھے اون دی روح واپس لٹا دیتی جاندی ہے، اور کوئی دلیل ہووے نہ ہووے حیات النبی دی تے اے دلیل سب تو وڈی ہے، کائنات وچ کوئی ایسا لمحہ خالی نہیں جاندا جلے محمد دے درود نہ پڑھیا جائے۔ یہ ساڈا نہیں، پروفیسر ہے ڈسکے دا منیر احمد کمبر ابو صاحبی جاجے دیوبندیاں دا بندہ رسالے لکھدا ہے چھوٹے چھوٹے پمفلٹ، انہیں لکھے شان مصطفیٰ تے کہ حضور دے روزے دے اندر ایک کبوتر ڈگا سی، مدینے دیاں مفتیاں اے فتویٰ دیتا با اندر او جاوے جڑا گناہ تو پا کے اندر رو جاوے
جیڑا گناہاں تو پاک ہے تے جیڑے حضور نال ستے پے نے انہاں دے بارے کی خیال ہے؟ وہ نہیں سمجھ آئی؟ منیر احمد قمر بیان کر دے، ہم نے مدینے کے مفتیوں سے یہ مسئلہ پوچھا کہ اندر کون جائے؟ اب وہ مدینے میں رہنے والے فتویٰ صادر فرما رہے ہیں اندر وہی جا سکتا ہے جس پر گناہ نہ ہو۔ جرت نہیں تھی کسی مولوی کی، مفتی کی کہ حضور کے پاس جائے، اتنا وہ بھی جانتے تھے پاک جگہ پہ صرف پاک ہی جا سکتا ہے۔ لکھ دے انہیں ایک بچہ لے عربی چھوٹا جہا 5 سال دا حضور دے روزے چ گلیا، انہیں کبوتر باہر لیا تے بچہ گم سم نہ بولے نہ ہلے، پنجابی چاکی دے ٹھٹمبر گئے تے مفتیاں موڈے تے ہاتھ رکھیا، پتر خیر ہے صرف دن واری بولے واللہ رسول حیل، واللہ رسول حیل، واللہ رسول حیل، اے اللہ دی قسم نبی زندہ دے۔ کوئی نہیں سمجھ آئی؟ بچہ بول کے اندر واللہ اے گل کرے اوتھوں دا بچہ بہت مرے جے ایو گل کرے تاجدار بریلی تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ اللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم جانے والے، میری چشم عالم اس نبی دے پردے جیڑا نبی جان دے سن دے حی ذات ہے تے اس نبی دی توجہ اس بندے ال ہو جاتی ہے جیڑا نبی دا نام لوے تے جدوں نبی دی توجہ شہر جلال پور بھٹیاں دا محلہ اسلام پورا الطاف اللہ انصاری دا مکان ایتھے پونی ہے با میرے غلام کھرک دے پینے تے اباسیاں لیندے پینے حضور دے دل نازک ترتے کی گزرے گی میرا نبی جدو ویکھے تے غلام تڑپ دے پیون پھڑک دے پیون تے نعرہ لیندے پیون لبیک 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 یا رسول اللہ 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 لبیک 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 یا رسول نعرہ رسالت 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 نعرہ رسالت
تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت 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 نعرہ حیدری سبحان اللہ بس سارے نعریاں دا سلا بابا دے کے جاندہ پہ ذوق نہ بولو سبحان اللہ میرے نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دا یار حضرت حنظلہ نبی دی بارگاہ چ حاضر ہو جائے عرض کردہ سونیا میں حاضر حضرت پاک بلال بھجدے آئے رہے عرض کردے نے سونے گا اینو چھٹی دے دے وہ اندی اجے رات نو شادی ہوئی دے بلال درخواست پیا کر دے سونے اینو چھٹی دے دے وہ اندی اجے رات نو شادی ہوئی دے میرے نبی نے فرمایا حنظلہ دس تیرا کی خیال ہے ہاتھ جوڑ کے عرض کر دے میں تنوار دیواں میں منوار دیواں میں تنوار دیواں میں منوار دیواں میں سونے نبی تو اے جندوار دیواں میں تنوار پھر میرے نبی دا یار نبی دے نال گیا وے واپس نہیں ہٹیا غزوہ احد لڑیا جنگ لڑدیا شہید ہو گئے میرے نبی نے فرمایا ڈھونڈو سارے یار لے کے آو سارے مل گئے حنظلہ نہیں لبدا میرے نبی نے فرمایا حنظلہ کھلے گیا جے حنظلہ کھلے گیا جے صحابہ عرض کیتی سونیا سارا میدان چھان چھڑیے تیرا یار نہیں لبدا میرے نبی نے فرمایا ویکھو آسماناں تے نوری فرشتے میرے یار نو غسل دے کمال ہے با حضور نال بھی پیار ہوگے تے اور کمال ہے جے ڈر تے خطرے تے خیالات تصورات مراقبات پچھلے قوماں ٹر گئیاں وہ تقریراں کرنے والے ٹر گئے جڑے مجمع دے اندر پہچان لیندے ہیں حضرت پاک عمر جدو رومیاں نال جنگ لڑی چشتی صاحب توجہ تے میرے نبی دا پاک عمر آپ سرکار نے فرمایا اجے بڑی لیٹ ہے جنگ لڑنے ہووے نہ ہووے حضور دا میلاد کر لویے اللہ تین سلامت رکھے زندہ باد اے بچے جاگ گئے نے تو حضور دی قوم جاگ گئی ہے او فوج نہیں با اے تو شیخ اوپریوں موٹر وے ڈکی قوم کی تھی ذلیل اولے قوم نو محسوس نہیں ہوندا یہ روڈ کیوں بلا کے ایک فیض آباد سے نبی دا خادم روڈ چڑھ کے نبی دی عزت واسطے قوم نو تکلیف ہوندی ہے یہ مولوی کس کے لیے نکلے آئے مولوی جدوں بھی نکلدا ہے محمد دی عزت واسطے نکلدا ہے شیخ اوپریوں موٹر وے چوتھے مہینے شیخ اوپریوں موٹر وے بند ہوندی ہے کی پاک فضائیہ نے ٹریننگ کرنی ہے لاہوروں جہاز بجائے شیخ اوپریوں جہاز بجایا لاہور
ہم دشمنوں پہ داغ بٹھانا چاہتے ہیں. داکاں انج نہیں باندیاں, داکاں انج باندیاں نے. ابو عبیدہ بن جراح نو 4 پہلوان ملے کافراں دے جڑے مسلماناں دی ججوسی کردے پئے. آپ نے تروں دے سر وڈے تے چوتھے دے ہاتھ وچ پڑائے. آپ نے فرمایا اللہ انہاں نوں دسی یہ داغ پٹا رہے ہیں. قوم ڈوڈن انہاں لا چھڑا دین تے جدوں گل بنے کہ ہوئے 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 یہ مولویوں کو تو شوبہ ہی نہیں دیتا. یہ مولویاں دین دی نہیں گل کرنی اور انہاں اساری دا کام کرنا ہے. کرن کی بیچارے انہاں مولویاں تو کھ نہیں ہونا, انہاں کچھ نہیں کرنا. اچھا ایک مولوی نکل پے لے مولوی کی کروں گا پیڑوں پہ آتا سی نہ کرنا کی ہے جی وہ نکل ہی پہ یار مولوی نہیں تے نہیں کرنا چاہیے. مولوی دا کی قصور ہے جان وہ کدے جان کرن تے کی کرن تے ہر او بندہ جیڑا بندہ کسے دا ملازم ہوئے اوندا وفادار ہوندا ہے تے ملازم محمد عربی دے نوکراں دا بھی نوکر ہے. بد نسل سجن تو بہتر ہے کتا نسلی پال کے رکھیے. یہ تے ٹرکاں والے بھی پتہ ہے تے انہاں بھی پیچھے لکھوایا ہے بد نسل سجن والوں کتا نسلی چنگے. اے سجنا کتا وفا کر دے تے رب جنت گل چھڑدا ہے جے بندہ محمد عشق وچ بھیجے تے چھڑ دے ڈر پوکیاں تے بزدلیاں تے انونیاں تے شیریاں تے بلیاں انہیں تے کوئی شے نظر نہیں ہونی. اے شیر میر گئے اے بلے تے تیر اے جدوں دے آئے واپس ہوتے ہی گئے. ہون اگر ایتھے سکہ چلے گا تے محمد دے شیراں دا چلے گا. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک چھڑ دو کی ساری زندگی کی تو دیتا نا ماں سوائے اس تو کہ انہیں ساڈا غازی لے لے. ماں سوائے اس تو کہ مسیتاں دے سپیکر لے گئے. ماں سوائے اس تو کہ وہ مرزئی آندے نے یہ بھی نے جی جلال پور دے مسلمان نے. اللہ اکبر. علامہ منیر ملت پہچانے جلال پور بٹیاں اجل جید ممتاز عالم دین علامہ قاری منیر احمد صاحب لکشبندی رحمت اللہ تعالی علیہ آپ فرمائندے ہوندے ہیں با پتراں اس قوم نو قرآن حدیث نال دلائل دے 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 کے تھک جاؤ. انہاں مسئلے دا پتہ نہیں لگدا. انہاں صرف انہاں آکھو با جڑے غیر مسلک نے نا او غوث نو نہیں مندے آندے نے اللہ ایڈے پلیت بندے نے تے مرزئی غوث پاک نو بھی نہیں بندے. ساڈی قوم بڑی بولی ہے یہ پتہ کی پیکسی شک سادے دا تاجدار پیر محمد حسین شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ. ساڈی قوم بڑی بولی پیکسی آپ صاحب پیر انج دے ہونے چاہیے نے. میں کہ کیوں انہاں غیر بھی مان گئے نے. میں کہ سمجھ نہیں اوندی انہاں ساڈے نبی نہیں منیا پیرن کیویں مان گئے. گل تو بنتی نہیں نا. ساڈے پیر جڑے نے نا انہوں بڑے سلام نے. میں گل جڑی کردا پیا سمجھو مت سویرے ادے پٹا چاڑیا ہوے او جی پیر انج دا ہونا چاہیے. چک سادے والے غیر بھی من گئے. میں